أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإن عاقبتم فعاقبوا بمثل ما عوقبتم به ولئن صبرتم لهو خير للصابرين. واصبر وما صبرك إلا بالله ولا تحزن عليهم ولا تكن في ضيق مما يمكرون. ہر قسم کی حمد و ثنا، تعریفات، کبریائی، بڑھائی، تسبیحات، تمجیدات اللہ سبحانہ و تعالی کی ذات واسطے خاص ہے۔ درود و سلام امام الانبیاء، محبوب کبریاء، صدر العلا، تھوڑی آواز کرو، شمس الضحیٰ، والی بطحا، آمینہ دلال، پیکرے حسن و جمال، صاحب شرف و کمال اور ساری کائنات سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کی ذات گرامی تے اللہ رب العزت کا ایک بہت ہی بڑا انعام ہے اور فضل ہے کہ جس مالک نے سانو سارے جمعہ پڑھن دی توفیق عطا فرمائی ہے۔ اللہ دے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ لوگ شوال کی 15 تاریخ احد کا میدان آپ نو بہت بڑا ایک صدمہ پہنچیا۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دے صحابہ بھی شہید ہو گئے اور اس میدان دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دا سگا چچا حضرت سیدنا امیر حمزہ رضی اللہ تعالی عنہ یہ بھی شہید ہو گئے، شہادت دا مرتبہ پایا اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال سیدنا امیر حمزہ رضی اللہ تعالی عنہ آپ دے اپنے چاچے نال 3 رشتے سن۔ سب تو پہلا رشتہ یہ سی کہ اللہ دے نبی دے سکے چاچا جان سن۔ دوسرے نمبر پہ جس لونڈی دا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے دودھ پیتا سی اسی ہی لونڈی دا حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ نے پیتا۔ اس حوالے رضائی بھائی بھی ہو گئے، چاچا بھی تے رضائی بھائی بھی۔ تیسرے نمبر پہ اللہ کے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم کی والدہ ماجدہ سیدہ آمنہ رضی اللہ تعالی عنہا، آپ کی والدہ ماجدہ اور حضرت امیر حمزہ کی والدہ جنہ کا نام او حالہ سی، یہ دونوں آپس دے اندر تایا چاچیاں دیاں بھیڑاں سن، یعنی کزن سن دونوں۔ اس حوالے نال بھی نبی پاک کا بڑا گہرا رشتہ۔ تو اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم
اپنے چچا حضرت امیر حمزہ نال بڑا ہی پیار کرتے اور حضرت امیر حمزہ بھی اپنے بھتیجے محمد صلی اللہ علیہ وسلم نال بڑا پیار کرتے. دوسرے نمبر پہ چچا مسلمان حضرت سیدنا عباس سن رضی اللہ تعالی عنہ. کسی نے حضرت سیدنا عباس رضی اللہ تعالی عنہ پوچھا کہ عباس اے دسو اپنے خاندان دی اندروں رتبہ تہاڈا زیادہ ہے کہ تہاڈے بھتیجے دا زیادہ ہے؟ اشارہ نبی پاک ول کیتا تو حضرت سیدنا عباس رضی اللہ تعالی عنہ فرماتے رہے اور سنن والے سوال کرنے والے جواب سن لے کہ عمر کے لحاظ نال میں اپنے بھتیجے تو وڈا لیکن مرتبے کے لحاظ نال میرا بھتیجا میرے تو بلند مرتبے والا ہے صلی اللہ علیہ وسلم. مرتبہ دیکھیے تے مرتبے کے اندر میرا بھتیجا محمد ساری کائنات جو اللہ تے افضل ہے. عمر کے اندروں دیکھنا ہی کہ عمر میری زیادہ ہے. اس حوالے نال تو جواب کچھ سوال پوچھیا تو میں جواب دے دیتا ہے. اتنا پیار نبی پاک صلی اللہ علیہ وسلم دے چاچے آپ نال کر دے اور نبی پاک دے پھر الفاظ سنو جدو آپ کو پتا چلیا نا کہ میرے چچا عباس نے اے گل کی. آپ فرماتے ہیں میرے صحابیوں سن لو جی مینو اپنے باپ عبداللہ نال پیار ہے نا اسی طرح میں اپنے چچا عباس نال پیار کرنا. تو پتا چلیا رشتے کے اندر چاچے اور بھتیجے کا جڑا رشتہ ہے کتنا گہرا ہوتا ہے. دعا کرو اج اللہ ساڈے معاشرے اندر بھی اسی طرح کا اتفاق پیدا فرما دے. آپس اندر پیار تے محبت دل اندر اللہ پیدا فرما دے. دیکھیا دے نبی پاک صلی اللہ علیہ وسلم نال قدم قدم تے حضرت امیر حمزہ کس طرح وفاواں کرتے ہیں. نبی پاک صلی اللہ علیہ وسلم نال محبت کتنی کرتے ہیں اور حضرت سیدنا حمزہ نبی پاک کا کتنا پیار کرتے ہیں. اور جب جدائی ہوئی ادو بھی منظر کیسا تاریخ اندر موجود ہے حدیث اندر موجود ہے. دعا کرو اللہ سانو سارے اپنے پیغمبر دا سچا تابعدار بنائے. نبی پاک بھی سچی اطاعت کرن دی اللہ توفیق عطا فرمائے. اور نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ نا مکے والے کو تنگ ہو کے مکے والے گلاں بڑیاں کرتے سن. مکے والے تانے دے کہ اپنے کو ہی گلاں بنا کے ساڈے کول آ جاندا ہے جبریل آندا میرے کول آندا پر کوئی جبریل نہیں آندا. انج دیاں گلاں کرتے اللہ دے نبی نا شہر و باہر صفا پہاڑی دے اوپر بیٹھ کے نا ایک دفعہ آپ ذکر اذکار کے اندر مصروف ہوئے. آپ کے دل کے اندر یہی ہے کیڑا وقت ہوئے سارا مکہ رب کی عبادت کرنی شروع کر دے. نبی پاک یہ سوچ لے کے صفا پہاڑی تے بیٹھے نے اور ادھر میرے اور تو سامنے پیر مرشد جناب محمد سارے درود پڑھو نبی پاک دے صلی اللہ علیہ وسلم. اللہ دے نبی اس طرح بیٹھے نے تے بیٹھیاں بیٹھیاں اپنے ذکر اذکار دے اندر مشغول نے. ادھروں مکے دا چودھری مکے دا سردار ابو جال کولوں بھی گزردا ہے تے گزردیاں میرے نبی دے کول کھڑا ہو جاندا ہے تے گلاں شروع کر دیندا ہے. آندا ایتھے بیٹھ کے تے اپنے کولوں ہی گلاں جوڑی جاندا ہے. ایتھے بیٹھ کے اپنے کولوں ہی گلاں بنا لیندا ہے. عربی اندر آ کے پھر سانو شہر اندر آ کے کہندا ہے او میرے تے جبریل نازل ہوندا جے میرے تے رب والوں وحی نازل ہوندی ہے. ایتھے اساں اج اپنی اکھاں نال ویکھ لیا ہے. اللہ دے نبی کوئی بھی گل دا جواب نہیں دیندے. دوسری طرف بستی دے اندر ایک عبداللہ بن جدعان نامی بندہ بڑا بڑا چودھری بندہ ہے پورے مکے دے اندر سب تو زیادہ امیر ترین بندہ. اللہ
اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے ابو جہل مینوں گلاں کر رہا ہے کہ عبداللہ بن جدعان دی لونڈی اپنے چھت تے کھڑی ہے سارا منظر ویکھ رہی ہے ادھر اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام اپنے ذکر اذکار دے اندر مشغول ہے آپ فرماندے نے عبداللہ بن جدعان اتنا امیر بندہ سی انہیں ایک بڑی بڑی دیگ تیار کیتی سی بڑا بڑا انہیں پیالہ تیار کیتا سی اس پیالے دے اندر دوپہر دے ٹائم پورے مکے دے لوکاں واسطے دعوت تیار کردا سی وڈے وڈے چودھری دے ڈیرے تے جا کے روٹیاں کھاندے کھانا کھایا کردے اور جیڑا چودھری دے ڈیرے تے نہیں سی ہوندا او دے گھر دے اندر کھانا کر دیندا سی اور تاریخ دے اندر موجود ہے عبداللہ بن جدعان نامی نکھٹو جہا بندہ کام کوئی نہیں سی کردا اور جدو رب باں پڑن تے آئے تے کیویں پھڑ لیندا ہے رب عطا کرن تے آئے تے کیویں کردا ہے عبداللہ بن جدعان نامی بندہ اپنے گھر دے تانیاں تو تنگ ہو کے ایک غار دے اندر چلا جاندا ہے ایدے ذہن دے اندر سی نہ کسے غار دے اندر چلا جاواں گا اوتھے کوئی سپ یا موزی چیز لڑے گی میں مر جاواں گا جان چھٹ جائے گی غار دے اندر داخل ہو جاندا ہے ادھر جناب نے ویکھیا ایک بڑا بڑا سپ تے اژدہا ہے بھی سونے دا ہے فٹافٹ پھڑدا ہے تے پھڑ کے اینوں لپیٹنا شروع کر دیندا ہے پھر تھوڑی دور گیا ویکھیا غار دے اندر دو قبراں بنیاں نے اور انہاں قبراں دے اندر سونا ہی سونا تے چاندی چاندی ہے جا کے انہاں قبراں دے اندروں سونا کٹھا کردا ہے کٹھا کر کے تے مکے اندر لے آندا ہے اللہ اللہ اور تاریخ دے اندر موجود ہے اے جڑیاں قبراں تے سونا تے چاندی انہوں ملیا سی بنو جرم قبیلہ جدو مکے دے اندر آیا او جدو واپس جان لگا مکہ چھڈن لگے انہاں سارے نے اپنا سونا چاندی غار دے اندر رکھ دیتا چلو موقع ملے گا تے واپس آ کے لے جاواں گے موقع کوئی نہیں ملیا اے سونا تے چاندی دے ہاتھ لگ جاندا ہے تے سارے مکے دے اندروں امیر ہو جاندا ہے ایڈا بڑا چودھری تے رئیس جناب بڑا بڑا سردار ہے انہیں جناب یہ دی لونڈی سارا منظر ویکھ رہی ہے اللہ دے نبی چپ کر کے بیٹھے میں کسے گل دا جواب کوئی نہیں دیندے یہ دل دے اندر غصہ آ جاندا ہے انج ابو جہل چھڑی ماردا ہے پھڑ کے تے میرے نبی دے سر پاک دے اندر مار دیندا ہے اللہ دے نبی دا سر پاک زخمی ہو جاندا ہے اللہ اللہ ادھر میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام چپ کر کے بیٹھے نے یہ اپنا کام کردا تے چلا جاندا ہے ادھر میرے نبی دے چچا حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ انج شکار کھیڈن واسطے جاندے نے صبح جاندے نے تے شام نو واپس آندے نے جدو شام نو واپس آئے نا اے لونڈی سارا منظر پئی تک دی ہے آندی ہے اج حمزہ کدوں کو آئے گا میں ساری گلاں دساں گی کہ تو تے ٹر جانا مگروں تیرے بھتیجے نو بڑا ہی تنگ کر دینے بڑا ہی مار دینے اے گل مینوں چنگی کوئی نہیں لگدی ادھر سیدنا امیر حمزہ اس طرح شام نو واپس آئے لونڈی انتظار کر رہی ہے فرماندے نے او کرے اوڈی گا حمزہ آوے دسا اس دے تائی اتنے چر نو حمزہ آیا تے شان دیتا رب سائی خاتم دسیا حمزہ تائی نالے بولی ماری کتھے گئی اج غیرت تیری تے بنیا پھرے شکاری محمد تائی گالاں دتیاں تے ابو جہل نکارے واہ بابا شمشام اللہ تیری قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے آپ پاپیاں دا یار بڑی پیاری ترجمانی کردا اے تیری لونڈی امیر حمزہ نو دس رہی ہے آندا کتھے گئی اج غیرت تیری تے بنیا پھرے شکاری محمد تائی گالاں دتیاں ابو
ابو جال نکارے یتیم بھتیجا تیرا روے مر جو ہاشمی سارے جے عبداللہ اج زندہ ہوندا اس دا باپ پیارا تے چیر دندا ابو جال دے تائیں تے مارے خوب للکارا تے سن تانے لونڈی کولو تے جوش دل وچ آیا تے ابو جال ول آیا حمزہ شیر بہادر غصے دے نال تے ابو جال ول آیا امیر حمزہ نو لونڈی کہن لگی ہے وے تیرے بھتیجے دا کی قصور ہے تیرے بھتیجے دا کی گناہ ہے کوئی گناہ اے وے کہ سارے نو اللہ دی دعوت دیندا ہے او تو تے شکار تے چلا جاندا ہے پچھو جیتا دل کردا ہے مو گالاں کڈ دیندا ہے جیتا دل کردا ہے او مندا بول جاندا ہے حضرت امیر حمزہ فرماندے نے بی بی میں تیری گل نہیں سمجھ سکیا کی کہنا چاہنی ہے آندی انج انج ابو جال اج کولوں دی گزریا تیرا بھتیجا محمد چپ کر کے بیٹھا صلی اللہ علیہ وسلم کولوں دی گزردا ہے انج گلاں کردا ہے پیا انج چھڑی نے سر چ ماری ہے اج سر سارے زخمی کر دتا سو اور تسی کڈے وڈے سردار جے تواڈے کول ایک بھتیجا جڑا تواڈا یتیم ہے او نہیں سامبیا جاندوں دی خدمتاں نہیں کیتیاں جاندیاں جے اج دی امی زندہ ہوندی اج دا بدلہ لے لیندی اج دا باپ عبداللہ زندہ ہوندا اپنے پتر نو سینے نال لا لیندا اپنے پتر دا مقابلہ لے لیندا جا کے اپنے پتر دا جناب جنا کے انہاں دا مقابلہ کردا تے بدلہ لے لیندا اج سکا ویر ہوندا تے اودیاں باواں نال باوا بن جاندا اج سکی بہن ہوندی تے اودی سہارا بن جاندی تے تواڈے کولوں تے کچھ ہوندا ہی نہیں پیا اسرا حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ اسرا دل دے اندر غصہ آ جاندا ہے سواری نو اسی طرح بہ کے واپس موڑ دینے انج اے دے ڈیرے تے پہنچ جاندے نے ابو جہل اپنے مجلس لا کے ڈیرے اندر بیٹھا اچھی اچھی ہس رہا ہے اچھی اچھی مسکرا رہا ہے آندا اج میں اپنے جناب انہاں نو سارے مکے دے چودھریاں سرداراں دے وچوں اوے عبد المطلب دے جڑے خاندان والے نے انہاں دے وچوں اج میں محمد نو مار کے آیا ہاں لیکن کسی اندر ہمت کوئی نہیں میرا آ کے مقابلہ کرے کسی اندر ہمت نہیں آ کے مینوں جناب میرا جواب ہی دے جائے ادھر حضرت امیر حمزہ بھی ڈیرے اندر پہنچ جاندے نے اپنی سواری جناب روکی ہے تھلے اتر دے میں اسرا انہاں دیاں صفاں چیر دے نے مجلس دی اندروں گزر جاندے نے ابو جہل دے کول کھڑے ہو گئے اسرا سور دی کمان پھڑ لئیے اس بے ایمان دے سر تے مار دے نے اس بے ایمان دا گندا سر گندا جڑا جناب زخمی ہو جاندا ہے انج گندے خون دے فوارے باہر ڈگ پیندے نے اور بیٹھیاں بیٹھیاں ابو جہل جڑا اسرا جدوں دا سر زخمی ہویا اے شیطان کھڑے ہو جاندے نے آندے نے او پڑھو اینو پڑھ کے تے اینو مارو کہن لگا نہیں نہیں اینو کچھ نہ آکھیا جے اے دے خاندان والے اسرا محمد دے چاچے اگر کھڑے ہو گئے تے میرا نہ کچھ نہیں جے چھڈنا ڈر دے تے کمب جاندا ہے اللہ اللہ تے کی کردا ہے ابو جہل نے کعبے اندر اپنی مجلس لائی دے للکارا حمزہ اسمو تے گہروں سٹ لگائی زمین تے ڈگا موزی تے چلن خون فوارے دیکھ کے لوکی تھر تھر کمبا حمزہ دے للکارے جے کوئی آج وچ میدان آوے میں وکھاواں
ٹکڑے کر کے دشمن تائی کتیا اگے پاوا حضرت امیر حمزہ کھڑے ہو جاندے نے اس بے ایمان نو جدو ماریا مار کے تیرا سر زخمی کر دیتا ہے تے نال کہندے نے سویا اوے اج تو بعد جے میرے بھتیجے ول انگل بھی کیتی میں تیری انگلی کٹ دیواں گا جے تے اکھ چوک کے ویکھیا میں تیریاں اکھاں کٹ دیواں گا جے اگر زبان تو کوئی لفظ ادا کیتے میں تیری زبان کٹ دیاں گا جے تے اپنے قدم لے کے میرے بھتیجے ول تو چلیا میں تیرے ٹکڑے ٹکڑے کر کے میں کتیاں گے پا دیاں گا حضرت امیر حمزہ نو دھمکی دے دیندے نے واپس آ گیا میں اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام اسلام کعبے دے اندر بیت اللہ دے اندر آقا بیٹھے نے نماز پڑھ رہا میں آقا نماز تو فارغ ہو گیا میں انج حمزہ میرے پیغمبر کو لائے میں آگے آندے نے میرے بھتیجے محمد صلی اللہ علیہ وسلم اے خوش ہو جا پترا میں تیرا بدلہ لے کے آیا ہوں میں تیرا بدلہ لے کے آیا آقا فرماتے نے چاچا جی کیڑے تسی بدلے لے کے آئے ہو مینوں تہاڈی گل سمجھ ہی کوئی نہیں آئی آقا نو حضرت امیر حمزہ فرماتے نے تینوں ابو جہل نے مارے سی مینوں پتہ چلیا سی تہاڈا سر زخمی نے کر دیتا ہے پتر اج میں بھی اودہ سر زخمی کر کے آیا نبی پاک فرماتے نے چاچا جی میں دنیا تے بدلے لین واسطے نہیں آیا میں دنیا تے بدلے نہیں لین آیا بلکہ میں تے دنیا تے سارے نو جنت دی طرف لے کے جان والا اس دنیا تے رحمت بن کے آیا نال میرے پیغمبر فرماتے ہیں وَسَارِعُوا إِلَى مَغْفِرَةٍ مِّن رَّبِّكُمْ وَجَنَّةٍ عَرْضُهَا السَّمَاوَاتُ وَالْأَرْضُ أُعِدَّتْ لِلْمُتَّقِينَ الَّذِينَ يُنْفِقُونَ فِي السَّرَّاءِ وَالضَّرَّاءِ وَالْكَاظِمِينَ الْغَيْظَ وَالْعَافِينَ عَنِ النَّاسِ وَاللَّهُ يُحِبُّ الْمُحْسِنِينَ پھر کہہ دو سبحان اللہ جنہوں نبی پاک نہ سچا پیار اچھی کہہ دو سبحان اللہ جنہوں قرآن نہ سچا پیار پھر کہہ دو سبحان اللہ اللہ دے نبی فرماتے ہیں چاچا جی جنت دی طرف جانا ہے دنیا تے بدلے نہیں لینے اور حضرت امیر حمزہ فرماتے ہیں پھر بھتیجیا کنج خوش ہو سکنا ہے تے نبی پاک پھر اپنے چاچے نو آندے نے کی آندے نے انج تے پاویں سارے کافران مار دے اور میں نہیں اور راضی پاویں مکہ اجاڑ دے اور مکے دے دشمن پاویں چن چن کے مار دے منو جے راضی کرنائی اور کلمہ پکار دے منو جے راضی کرنائی اللہ تیرا پیغمبر کتنا سچا ہے ساڈا نبی کتنا اللہ ہے اتنا کچھ برداشت کرن دے باوجود نبی پاک فرماتے ہیں میں تا راضی ہوا نا چاچا جی تسی اگر اسلام اندر داخل ہو جو کلمہ میرا پڑھ لو فرماتے ہیں جے تو مینوں راضی کرنا ہے تے پھر کلمہ تھانوں پڑھنا پڑے گا تے میرے پیغمبر اپنے چاچے نو کی آندے نے انج تے پاویں سارے کافران مار دے اور میں نہیں اور راضی پاویں مکہ اجاڑ دے منو جے خوش کرنائی کلمہ پکار دے اور سن کے دے ہوش کھلی حمزہ سردار دی چوک مدینے والے احمد سردار دی
چوک مدینے والے تے ابو چاچا جی انج خوش ہو گئے آندے میں میرے بھتیجے تے اج تو خوش ہو جائے گا میں تیرا کلمہ پڑھ لواں نبی پاک فرماتے ہیں ہاں جی کلمہ پڑھ لو تے چاچا جی آندے پھر مینوں کلمہ پڑھا دے تے چاچا اپنے بھتیجے محمد نو کی آندا اج انجی تو راضی میری اکھاں دے تاریا پھر کلمہ پڑھا دے مینوں اللہ دیا پیاریا جے انجی تو راضی میری اکھاں دے تاریا پھر کلمہ پڑھا دے مینوں اللہ دیا پیاریا اے سرور پڑھایا کلمہ نالا مومنان نے ماریا اے لا الہ والی بولی کال جے تھار دی چوک مدینے والے احمد سردار دی چوک مدینے والے میرے پیغمبر دا چاچا کی آندا جے تے تسی انج خوش ہوندے ہو کلمہ پڑھا دیو نبی پاک فرماتے نے چاچا جی پڑھو نا تے چاچا کی آندا پڑھا دیو فرمایا اشہد اللہ لا الا اللہ واشهد ان محمدن عبدہ ورسولہ چاچے نے کلمہ پڑھیا تے نبی پاک دا مرید بن جاندا ہے آپ دا صحابی بن جاندا ہے چاچا جی جناب کلمہ پڑھ لیندے نے سردار حمزہ نے کلمہ پڑھ لیا ہے ادھر نبی پاک فرماندے نے اے میرے چاچا جان اونی تکلیف مینوں سر دی نہیں سی اونی تکلیف مینوں زخم دی نہیں سی جنی تکلیف مینوں تواڈے کلمہ نہ پڑھن دی وجہ تو سی تسی کفر دے اندر سو چاچا جی ہن میں راضی ہو گیا تسا کلمہ پڑھ لیا ہے میں محمد نو ساری تکلیفاں بھول گئی میں مینوں سارے زخم بھول گیا میں چاچا جی تسی جنتی بن گئے ہو کون سیدنا امیر حمزہ رضی اللہ تعالی عنہ اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام انج مدینہ طیبہ چلے گیا میں مکے والے نے میرے پیغمبر دا پیچھا شروع کر دیتا ہے اسرا 2 ہجری دے اندر اپنا لشکر لے کے آ رہے ہیں مکے والے ٹر پے ہیں ادھر نبی پاک بھی اپنے صحابہ نو تیار کر دے ہیں بدر دے میدان دے اندر چلے جاندے ہیں ادھر اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام انج اپنے صحابہ نو لے کے بیٹھے ہیں سامنے مکے والے نے دے آندے نے محمد اسی تیرا مقابلہ کرنے واسطے آئے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں آؤ میدان دے اندر انہوں نے اپنے جناب 3 بندے بھیجے سن ایک دا نام عتبہ سی دوسرے دا نام شیبہ سی تیسرے دا نام ولید سی ادھر یہ 3 کافر جڑے میں میدان دے اندر اتر جاندے میں آ مکی مشر والے ہو انج 3 کافر میدان دے اندر آ گیا میں ادھر اللہ دے پاک پیغمبر میں اپنے ساتھی بھیجے میں مکے والے ہوندے نے نہیں اسی انہاں دا مقابلہ کوئی نہیں کرنا نہ سی نہ لڑنا ہے اپنے بڑے جناب اپنے بھتیجے نو ساڈے مقابلے دے اندر گل ہے اپنے چاچے نو ساڈے مقابلے دے اندر میدان دے اندر لے کے آ اسی انہاں وڈیاں نال مقابلہ کرنا ہے اللہ دے نبی فرماتے نے میرے چاچا جی تسی بھی کھڑے ہو جاؤ سردار حمزہ کھڑے ہو جاندے نے ادھر حضرت ادھر جناب پھر میں للکارا ماریا نبی پاک فرماتے نے سردار حیدر قرار شیر خدا حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ فرمایا تسی بھی کھڑے ہو جاؤ اندر ایک اور بندہ پہ جڑا تگڑا ساڈا مقابلہ کرے آقا فرماتے نے عبیدہ ابن جراح میرا صحابی کتھے وے رضی اللہ تعالیٰ عنہ ایسا تینوں رب دے شیر میدان دے اندر ادھر کافر شیطان دے مرید میدان دے اندر ادھر جناب سامنے آمنے سامنے ہو گیا میں حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ سب تو پہلا شیبہ میدان دے اندر للکار مار دا ہے حضرت امیر حمزہ کے کھڑے ہو
جاندے نے انہاں دوواں دی لڑائی ہو جاندی ہے حضرت امیر حمزہ نے تلوار ماری انہوں قتل کر دیتا ہے دوسرے نمبر پہ پھر جناب حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ یہ بھی میدان دے اندر نے اتبا ایسا سامنے ہوندا ہے حضرت علی نو للکار مار کے کہندا آ تو ہی میرا مقابلہ کر حضرت علی میدان دے اندر گیا میں انہوں تلوار ماری انہوں قتل کر دیتا ہے حضرت عبیدہ بن جراح رضی اللہ تعالی عنہ انہوں کو زخم جمدے نے ولید نال مقابلہ کر رہا ہے کردے ہیں حضرت عبیدہ بن جراح رضی اللہ تعالی عنہ انہوں نے ولید نو جناب قتل کر دیتا ہے تینوں کافر جدو قتل ہو گیا میں ادھر مسلمان جناب آپس کے اندر ادھر جناب یہ بھی جے مشرک نے اکٹھے ہو گیا اس طرح انہوں نے ایک دوسرے سے چڑھائی کر دیتی ہے ادھر مسلمان نے ادھر کافر مکے دے مشرک نے اس طرح نے سامنے لڑائی کر رہا ہے اور اس جناب جنگ دے اندر بدر دے میدان دے اندر اللہ دی مدد نازل ہو گئی ہے اللہ فرماتے ہیں او میرے فرشتے ہو اس میدان دے اندر تو سامی جان ہے فرشتے بھی آئے ہیں رب دی نصرت نازل ہو چکی ہے اور جناب بدر دے میدان دے اندر سب تو بڑے چودھری تے سردار نبی پاک فرماتے ہیں مکے دے اج سارے چودھری آ گئے ہیں اج سارے سامنے آ گئے ہیں انہاں نو چھڈنا کوئی نہیں انہاں دا ڈٹ کے مقابلہ کریا جے حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ اس میدان دے اندر سفیان دی بیوی ہندا ایدا غلام وحشی ہے یہ ہندا دا باپ جڑا جبیر بن مطعم انہاں دا بھائی جڑا طعامہ بن ابی یہ ہندا دا بھائی تے پیو سکا جڑا ہے میدان دے اندر حضرت امیر حمزہ دے تو قتل ہو جاندا ہے ہندا نو پتہ چلیا میرے باپ دا قاتل امیر حمزہ ہے میرے بھائی دا قاتل امیر حمزہ ہے آندی میں ضرور بدلہ لواں گی ادھر میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نصر من اللہ وفتح قریب ایسا اللہ نے بدر دے میدان کے اندر فتح عطا کر دیتی ہے ادھر مکے والوں کو چین نہیں آ رہا 1000 مسلمان نے احد دے میدان دی تیاریاں ہو رہی ہیں ادھر میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام احد دے میدان دے اندر جا رہے ہیں اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے اپنے مسلمان ساتھی صحابہ تیار کیتے ہیں انہاں دے وچوں 300 بندہ منافقاں دا ٹولا جنہاں دا سردار وڈا ابی ہے اسرائیل بھی مال ہے اپنے 300 ساتھیاں نو کہندا ہے آندا 10,000 دا لشکر اسرا مکے والے لے کے آ رہے ہیں اوے اسی تے ہے 1000 اسی تے مقابلہ نہیں کرنا اے اپنے 300 بندہ لے کے مدینے اندر واپس چلا جاندا ہے باقی 700 میرے پیغمبر دے فوجی رہ جاندے نے اللہ دے پاک پیغمبر فرماندے نے میرے ساتھیو آؤ میں تہاڈیاں ڈیوٹیاں لگاواں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنے ساتھیاں دی ڈیوٹیاں لگا دتیاں نے آقا فرماندے نے پریشان نہ ہویا جے ادھر میرے پیغمبر فرماندے نے او درہ او دے تے تسی کھڑے ہو جاؤ 50 دے قریب صحابہ کھڑے نے آقا فرماندے نے جنی دیر تک میں اشارہ نہ کرا تساں ادھر کوئی نہیں چھڈنا اللہ اللہ ادھر انہاں مقابلے واسطے ایسا تیاری کر رہی ہے انہاں نے جناب تیاری کی تھی حملہ شروع کر دیتا ہے کچھ جناب جڑے مشرک نے جڑے مکے دے کافر نے ایسا میدان اندر آ جاندے نے صحابہ نے 2-3 بندیاں نو قتل کر دیتا ہے تے ادھروں جناب دوسرے ساتھی جڑے نے ایسا دوڑنا شروع کر دیندے نے انہاں نے سمجھیا پتہ نہیں اللہ دے پاک پیغمبر صلوات و سلام نو اللہ نے فتح عطا کر دیتی ہے درہ چھڈ کے میرے نبی دی طرف آ رہے ہیں ادھروں انہاں نو پتہ چلیا لو جی درہ خالی ہو چکی ہے انہاں پچھوں حملہ کر دیتا میرے پیغمبر دے ساتھی بھی شہید ہو گئے انہاں دے وچوں نبی پاک دا ساتھی حضرت سیدنا ابو حنظلہ رضی اللہ تعالی عنہ شادی نویں ہوئی ہے لیکن اعلان سنے تے میدان اندر چلے جاندے نے حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ اسرا حضرت سیدنا حنظلہ میدان اندر شہید ہو جاندے نے انہاں دی بیوی نبی پاک کو لائی ہے آندی سونیا حنظلہ نے تے تہاڈا اعلان سنیا سی ہلے تے انہیں غسل بھی کوئی نہیں سی کیتا نبی پاک فرماندے نے او حنظلہ دی کروا لیے میں خوشخبری دینا چاہنا وا حضرت سیدنا حنظلہ نو
دنیا تے غسل جے اگر انہاں نہیں کیتا وقت نہیں نہ ملیا میں ویکھ رہا آسمان تو چلتی فرشتے جنت دے اندروں پانی لے کے آ رہے ہیں تے جنت دے پانی نال تیرے خامد نو غسل پہ دیندے نے سبحان جنت دے اندروں پانی لے آ کے غسل دے رہے ہیں ادھر میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا چچا سردار سیدنا امیر حمزہ رضی اللہ تعالی عنہ ایسا میرے پیغمبر علیہ السلام دا سا چچا جڑا ہے ایسا بڑے بڑے جناب ان مشرکاں نو مقابلے کر کے قتل کر کے آ رہے ہیں حضرت امیر حمزہ واپس آ رہے ہیں ادھر ہندا جڑی ہے آندی ہے اوے وحشی میں تینوں اینا انعام دیواں گی اور تینوں میں آزاد کر دیواں گی ادھر وحشی کھڑا ہو جاندا ہے ایک پہاڑ دے پیچھے لک جاندا ہے حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ واپس آ رہے ہیں وحشی کہہ رہا میں ویکھ رہا ہاں ادھر امیر حمزہ آ رہے ہیں انج کر کے میں دوروں نیزہ سٹیا میں پہلا جدو نیزے دا نشانہ ماریا میں آخیا شاید کہ میرا نشانہ غلط ہو جائے گا پر سیدھا حضرت امیر حمزہ دے ایسرا پیٹ اندر لگتا ہے ایسرا آر پار ہو جاندہ ہے حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ میدان اندر ڈگ پیندے نے ادھر دوڑیا دوڑیا ہند دے کول چلا جاندہ ہے آندہ نہیں میں تیرے جناب کہن اتے میں انہوں قتل کر کے آ گیا ہوں ایسرا ہندہ کہن لگی میں پہلے اپنی آنکھاں نال ویکھاں گی انج کول لے کے آ گئی ہے تے آندی جا تینوں انعام دیتا ہے تو میرا کم پورا کر دیتا ہے جا تینوں آزاد کر دیتا ہے ادھر حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ ایسا کچھ شام باقی نے ادھر اوتے کھڑی ہو گئی ہے انج زور دی خنجر حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ انہاں دے سینے تے مار دی ہے اندروں کلیجاں کڈ لیندی ہے کان وی نے کٹ دتے نے اکھاں دیاں پلکاں وی کٹ دتیاں ادھروں نے نک وی کٹ دیتا ہے انج پرو کے ہار بنا کے گلے اندر پا لیندی ہے ادھروں میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک فرماتے ہیں میرے ساتھیو ایسا دیکھو کیڑا کیڑا میرا ساتھی ہے جڑا شہید ہو گیا ہے ادھر ساتھی آ رہے ہیں آ کے ساری لاشاں دیندے نے آندے نے سونیا ایک لاش اساں دیکھی ہے جیڑی پہچان وچ کوئی نہیں آ رہی ادھر میرے پیغمبر اٹھ دے میں آقا ٹر دے آ رہے ہیں اور مکی مسجد والے ہو ذرا دیکھے آجے میرے پیغمبر دا صبر دیکھے آجے جدو کسے نو غم تے تکلیف پہنچ دیئے نا دل دے اندر صبر کرنا بڑا مشکل ہو جاندہ ہے میرے پیغمبر دا صبر بھی دیکھے آجے آپ ٹر دیا اس لاش کے قریب آ جاندے میں اللہ دے نبی دیندے میں نک بھی کوئی نہیں کان بھی کوئی نہیں اکھاں دیاں پلکاں بھی ظالماں نے کٹ لیاں میں انگلیاں دے پورے بھی کٹ دیتے میں ایک پیر دی انگلی ہے میرے پیغمبر دیندے میں آقا رو پیندے میں ساتھی میرے پیغمبر دے کول آ جاندے میں آندے نے سونیا کیوں تسی روئی جاندے ہو آقا فرماندے نے او میرے ساتھیو قدم قدم تے وفا کرنے والا بھتیجیا سن لو کنا پیار چاچیاں نال ہوندا ہے نبی پاک فرماندے نے او میرے ساتھیو اے جڑی لاش تسی کہہ رہے قدم قدم تے وفا کرنے والا میرا چچا امیر حمزہ اج ظالماں نے کچھ بھی نہیں چھڈیا مینوں چھڈ گیا ہے دنیا تو رخصت ہو گیا ہے اللہ نو پیارا ہو چکیا ہے نبی پاک روندے میں ادھروں میرے پیغمبر دی سکی پھپھی سیدہ صفیہ رضی اللہ تعالی عنہ آئیاں اندیاں نے میرا ویر حمزہ کتھے وے نبی پاک فرماندے نے پھپھی او تے لاش ویکھن دے قابل کوئی نہیں تو کی ویکھنا چاہنی ہے حضرت سیدہ صفیہ فرماندے
فرماندیاں نے آخری ویلے تے اپنے ویر دا میں دیدار کر لواں. ویرو بہناں نو تنگ کرن والے ہو ویکھ لے ویر فوت ہو گیا ہے بہن کولوں نہیں رہا گیا اس طرح ٹردی ٹردی اپنے ویر دے لاشے تے آ جاندی ہے نالے رو رہیاں نے تے نالے آندیاں نے میں یہی کہاں گی الذین اذا اصابتهم مصیبت قالوا انا للہ وانا الیہ راجعون. شالا نہ وچڑا ویر بنا دے نہ ہون مانیا پینا. آئے کہنے میں یاد آ گیا میرا قائد اسلامی علامہ حبیب الرحمان دعا کرو اللہ اس مرد کلندر دی قبر دے کروڑا رحمتہ نازل فرمائے. اس انداز میں کیا کر دے اے شالا نہ وچڑا ویر بنا دے نہ ہون مانیا پینا. جنا پینا دے پیر نے ٹر گئے انہاں دنیا تے کی لینا. ادھر بہن جڑی اپنے ویر دا لاشا دیندی ہے واپس چلی جاندی ہے. نبی پاک فرماندے نے پھپھی آئی آندی دو چادراں نے میرے ویر نو کفن دے دیو. نبی پاک اس طرح ایک چادر تھلے وچھاندے نے ایک اوتے دے دیندے نے لیکن چادر گھٹ جاندی ہے پیراں دی طرفوں. آقا پیر ڈھک دے نے سر ننگا ہو جاندا ہے سر ڈھک دے نے تے پیر ننگے ہو جاندے نے. آ فرماندے نے جے کرو انہاں دا سر ڈھک دیو تے پیراں دی جگہ تے گھاس رکھ دیو. آقا فرماندے نے میرے چچے نو دفن کر دیو. ادھر میرے پیغمبر نو اتنا صدمہ پہنچیا دو صحابہ کرام اور کتنے میرے پیغمبر دے ساتھی سارے اللہ دے نبی نو چک کے آپ نو لے کے جا رہے ہیں. نبی پاک نے کہ جسم تے زخم آئے سن دوسرا زخم روحانی میرے پیغمبر نو دلی پہنچیا. اللہ دا قرآن کہندا ہے اتنے غم تے صدمے اندر میرے پیغمبر نو اللہ درس دے رہے ہیں. فرمایا وَإِنْ عَاقَبْتُمْ فَعَاقِبُوا بِمِثْلِ مَا عُوقِبْتُمْ بِهِ وَلَئِنْ صَبَرْتُمْ لَهُوَ خَيْرٌ لِلصَّابِرِينَ وَاصْبِرْ وَمَا صَبْرُكَ إِلَّا بِاللَّهِ وَلَا تَحْزَنْ عَلَيْهِمْ وَلَا تَكُ فِي ضَيْقٍ مِّمَّا يَمْكُرُونَ. اللہ دے نبی نے اس موقع دے صبر کر کے وکھایا اور دعا کرو اللہ اج دے رشتہ داراں دے اندر اج ساڈے معاشرے دے اندر جو سفید خون ہو چکے نے اللہ پیار نصیب فرمائے اللہ محبت نصیب فرما دے. اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم ولسائر المسلمین.